تقاضا ایک گل دا ہی ہے کہ درود انج پڑھو جسمانی تھکاوٹ بھی دور ہو جائے اور روحانی تھکاوٹاں بھی دور ہو جائے. انج درود پڑھنا ہے اور کسے نو سنانا واسطے نہیں. کم از کم تیرے میرے کن اپنی آواز نو آپ ضرور سن لین. مجھے تسی دل وچ بھی پڑھ لو گے مدینے والے سن لین. اچھی آواز نال پڑھاں گے ایک دوجے دے گواہ ہو جاؤں گے. اور اسماعیل کے لیے جامعہ مسجد نام کی مسجد ہے جی گلزار مدینہ ماحول گلزار ہو جائے. جس انداز نال تساں درو دیوار اور گلیاں محلے سجائے اسی طرح ساڈے مقدر بھی سمر جان. اچھی آواز نال درود پاک دی آواز آئے صلی اللہ علیہ. بیٹے آپ اگے آ جاؤ. ایک باری پھر پڑھ لو صلی اللہ علیہ. اگین کھول اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد لامحدود درود پاک صاحب لولاک فخر موجودات باعث تخلیق کائنات جانے کائنات بلکہ جانے جہان کائنات سید الانبیاء شافی روز جزا مالک حرد و سرا سرور انبیاء تاجدار ختم نبوت وما ارسلناک الا رحمت للعالمین مصداق تتم انبیاء سند الانبیاء خطیب الانبیاء امام الانبیاء مصدق الانبیاء بابا سیدہ فاطمۃ الزہرا برہان خدا حبیب کبریا حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وصحبہ وازواجہ وبارکہ وسلم. دی بارگاہ عالیہ درود و سلام دا نذران عقیدت الفت و محبت پیش کرنے تو بعد صدر ذی وقار مہمانان گرامی ذی وقار علماء کرام نعت خوانان ذی احتشام برادران اسلام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. نجم الحفاظ جناب برادر مکرم حافظ محمد اظہر سلطانی صاحب سروری قادری زیدہ صوتہ زیدہ علمہ انتہائی مسرت کا احساس ہو رہا ہے کہ صاحبزادہ محمد عبداللہ سلطانی بہت اچھے پیرائے دے اندر نقابت دے فرائض انجام دے رہے ہیں. اللہ رب العزت اس میرے بیٹے دے نطق اندر علم اندر مزید برکات دا نزول عطا فرمائے. جناب محمد امیر حمزہ سلطانی صاحب جناب صاحبزادہ محمد جاسم بٹ سلطانی صاحب اور دیگر احباب محبت محفل حاضہ دی رونق بن کے جلوہ فروز ہو. ہر سال دی طرح دلاور صاحب نے مینوں توانوں بیٹھنے دا موقع عطا فرمایا ہے اور میرے آ کے علم چویا ایک بھائی جڑے کہ دنیا فانی تو رحلت فرما گئے. دعا فرماؤ خالق کائنات انہاں دی آخرت بہتر فرمائے اور مینوں توانوں بھی آخرت دی مزید تیاری کرنے دی توفیق عطا فرمائے. ہر سال میرا بھائی میرے ذمہ ایک عنوان لگا دیندہ ہے بیٹی دی شان. لیکن چونکہ اس بار اشتہار تے ٹائٹل یہی ہے بیٹی دی شان
لیکن مینوں حکم فرمایا گیا کہ تساں والدین دی شان پڑھنی، جس قدر اللہ توفیق عطا فرمائی انشاءاللہ العزیز اللہ دی عطا کردہ توفیق نال میں اپنے پیغام نو تواڈے تک کنوے کراں گا۔ دعا فرماؤ خالق کائنات جنہ دے والدین حیات نے اللہ تا دیر سلامت فرمائے، اور جنہ دے والدین چلے گئے اللہ انہاں نو کروڑ کروڑ جنتاں نصیب فرمائے۔ اللہ رب العزت نے دنیا دے اندر حضرت انسان دے آن دے اسباب پیدا فرمائے، حالانکہ وہ بے نیاز ہے، وہ چاہے باپ نہ رکھے، ماں دا وجود نہ رکھے، پھر بھی حضرت انسان نو تخلیق فرما دے جویں اللہ نے حضرت آدم نو پیدا فرمایا۔ نہ باب آدم دی ماں، نہ باب آدم دا باپ، اے آپ ہی ابو البشر ہے۔ اللہ نے بغیر ماں باپ تے حضرت آدم نو تخلیق فرمایا۔ اگر اللہ چاہے وسیلہ رکھ لے کسے انسان دا، لیکن نہ انہوں ماں دا وجود دے وے، نہ انہوں باپ دا وجود دے وے۔ حضرت آدم علیہ السلام فرماندے نے مینوں خواب آیا ہے، میں وینا کیا کہ میرے دل والے پاسوں پسلی وچوں حضرت حوا نمودار ہوئیاں، فرماندے نے اکھ کھلی تے میری بی بی میرے کول بیٹھی، ایو بی بی ایو بی بی ہے جڑی تیری بھی ماں لگ دی ہے تے میری بھی ماں لگ دی۔ ویسے میں بڑا حیران ہاں جڑا سانجا باپ ہے، سانجی ماں ہے، اس بابے دی گل لے بندے پھر بھی چپ نے، اس ماں دی گل لے بندے پھر بھی چپ نے۔ میں پھر جملہ کہنے لگا، اللہ نے تیرے میرے بابے نو بغیر ماں باپ تو تخلیق فرمایا، حضرت حوا نو پسلی آدم وچوں تخلیق فرمایا۔ جس لیا جے میلاد منانا لے ہو، جدوں حضرت آدم نے ویکھیا نا بی بی بھی میری تھی، او جڑی جنت ہی سی میرے نال، اوہی مینوں سامنے نظر پئی آوندی، لگے نے ہاتھ لان۔ اللہ فرمایا آدم ٹھہر جا، اللہ یہ میری نہیں، فرمایا تیری ہے، تے میں ایدہ نہیں، فرمایا ایدہ ہی ہے، تے مالکہ ہاتھ نہ لاواں، فرمایا لال ہی ہاتھ، انسان اجلت پسند ہوندہ ہے، فرمایا بڑی جلدی ہاتھ لان لگا ہے، وہ لال ہی ہاتھ پہلو نکاتے ہو لین، یا اللہ نکا، فرمایا ہاں حق مہر ادا کر۔ لو جڑا جملہ کہنے لگا جڑا بندہ ہون تک چوپ سی، یہ کوئی لازم نہیں میں بڑا زور لاما دے پھری تواڈے منہ سبحان اللہ نکلنے گے، یہ جملہ ہی اتنا زور آور ہے، اتنا بدنی جملہ ہے، سنی ماما دے پتران دی زبان جڑی ہے خاموش نہیں رہے گی۔ جملہ سنے آجے، اللہ فرمایا آدم جے لانا ہی نا حوا نو ہاتھ تے پھر حق مہر ادا کر۔ آج بابیاں نوا کیے نا حق مہر لے آؤ جی ذرا، اینے لکھ لکھنا ہے، آندے نے ساڑھے میرے تے 32 روپے ہی ساڑھے، میں خیال انار جڑے نو لکھاں دے چلا دیتے، بمب جڑے نو لکھاں دے چلا دیتے، واجیاں لے نو ہزاراں دے دیتے، لیٹاں لے نو ہزاراں دے دیتے، تے جدو حق مہر دی واری آئی یا مولوی صاحب نو دین دی واری آئی، پھر اسی پنچایت بٹھانے ہیں، دسو مولوی جرہ نو کنے پیسے دئیے، حق مہر دے پیسے کنے دئیے، مولوی صاحب آکرنا حق مہر دے پیسے کم از کم انہیں کو چاہی دیں، حالہ انہوں نے پتا ہے کہ ساڑھے منڈے کو لینے نے ساڑھے کڑی نو دینے نے، پھر بھی آکھن گے لو جی مولوی صاحب نے ساڑھے کو پیسے لے کے تے حق مہر دے انہیں پیسے دے دیتے،
حضرت آدم علیہ السلام کہنے لگے مالکا حق مہر تے میں دیاں نہ درم نہ دینار نہ پیسہ نہ تیلا تے کیڑا حق مہر دیواں؟ اللہ نے آکھے آدم جی مولا، فرمایا 3 مرتبہ، فرمایا مصطفیٰ دی ذات تے درود پڑھ لے حق مہر ادا ہو جائے۔ واہ جی واہ، حق مہر کنے مرتبہ درود پڑھنا ہے؟ 3 مرتبہ، ایک میں پڑھیا 20 مرتبہ، ایک میں پڑھیا 10 مرتبہ، ایک پڑھیا صرف 3 مرتبہ۔ ایک مرتبہ بھی ہوئے درود تے ہے نا، تسی ادھی حساسیت نو سمجھے نہیں، ایدہ مطلب ہے وے مرد عورت واسطے حلال ہو دا ہوں ہے جدو حق مہر دے دیتا جائے۔ اے حصہ مخصوصہ دی قیمت ہے تے حصہ مخصوصہ دی قیمت اے وے درود، ایدہ مطلب ہے وے کہ حق مہر نہ ہوندا تے بچے حلال دے نہیں ہوندے۔ ایدہ مطلب ہے وے کہ جننے بھی اولاد آئی ہے نا اے محمد دے درود دا صدقہ آئی ہے۔ میں نو کہن دیو اگر حلالی بچے ویکھنے ہوں تے ویکھیا کرو محمد تے درود پڑھ دے رہے یا نہیں پڑھ دے۔ واہ جی واہ، واہ جی واہ، کیا بات ہے۔ اگر حلالی وجود ویکھنے ہوں تے ویکھیا کرو درود والے ہیں کہ نہیں۔ تے جڑے میلاد منا کے جھنڈیاں لگا کے لائٹاں لگا کے جے میں کہاں مرچاں لا کے تے اپنے تے بیگانیاں نو بلا کے آکھن آ جاؤ، دیوانے تے آؤندے نے آپ ہی، بیگانیاں نو آپ بلا لے دے ویکھ لو اسی جدو میلاد منائیے یا قرآن پڑھنے ہیں یا مصطفیٰ دا فرمان پڑھنے ہیں اور انج کر کے اسی نعرے لانے ہیں نور والا آیا ہے، نور لے کر آیا ہے سارے عالم میں، یہ دیکھو کیسا نور چھایا ہے۔ الصلاۃ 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 والسلام علیک یا رسول اللہ، الصلاۃ۔ اچھا اے میرے بزرگاں نے نا ہاتھ بلند کیتے نے، اے نہ بلوں ویک کہ میں ہاتھ چک لینا، تواڈے کسے دے وچوں کسے دا دل کرے کہ ایسا ہاتھ اٹھا کے جھنڈا بنا کے لہرا کے نبی دا میلاد پڑھنا ہے، اے کیمرہ مین بیٹا سارے دا ویو لے لے گا، ایتھے ہاتھ رکھ کے کہنا ہے الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، الصلاۃ الصلاۃ نور والا نور لے کر ہے، نور والا ہے، نور لے کر ہے سارے عالم میں، یہ دیکھو کیسا نور چھایا ہے۔ الصلاۃ الصلاۃ۔ اچھا درود پڑھ دیو جا کے جدی ماں حیات ہے ماں دے پیر چومے، جدا باپ زندہ ہے باپ دے جا کے پیر چومے، چونکہ ہر بندہ پڑھدا حلالی پتر درود پڑھ دے۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، اللہ الصلاۃ الصلاۃ والسلام علیک یا نبی اللہ۔ قال اللہ تبارک و تعالی پتر نے نا تربیت بھی ایسے ہی کرنی ہے۔ بابا ہی دا نام لو نا، انہاں وچ ہی سارا کچھ، ایک کری ابو جی دا نام لو۔
فرمائے گل مشکل تے نہیں لگ رہی لو جی کتھے سا والا کہ حلالی درود پڑھ دے اللہ نے اعلان فرمایا وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا فرمایا محبوب اعلان فرماؤ اللہ میں کی اعلان کرا فرمایا سونیا وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا محبوبہ بول لب کھول محبوبہ جد تو بولے گا اعلان میں کر دیاں گا قرآن میں بنا دیاں گا محبوبہ زبان تیری ہوئے گی آیت میری ہوئے گی محبوبہ لب تیرے ہونگے قرآن میرا ہوئے گا قیامت تک میں لوکاں نو اعلان کر کے دس دیاں گا اے ویکھو بولی یار دیئے قرآن میں بنا رہے اے بولی مصطفیٰ دیئے تے قرآن میں بنا رہے ہیں میرے مصطفیٰ علیہ السلام قرآن کہ میں بن رہے بول دے تے قرآن بن رہے آئے آنکھیں سونے آنکھ دے اے میرے مولا میرے ماپیاں تنج رحم کر میرے والدین تنج رحم کر جی میں بچپن چو میرے اتے رحم کر دے رہے ہیں کملی والے کنا واسطے دعا کر رہے ہو فرمایا اپنے والدین واسطے دعا کر رہے ہو اللہ تو کنا لئی دعا کروا رہے ہیں فرمایا محمد ماپیاں لئی دعا کروا رہے ہیں میں مالکا اج ملا کہہ رہے آئے کہ ماد اللہ نبی دی ماں مومنہ کوئی نہیں نبی دا باپ مومن کوئی نہیں میرے ابو جی حضور سلطان الوائدین بابا خطابت گنجی نے گہرے خطابت حضرت علامہ الحاج پیر محمد مشتاق احمد سلطانی رحمت اللہ کی تعالیٰ علیہ آپ فرماندے نے ناہن جارو کہ میں عبداللہ نو کہہ رہے ہو اللہ دا بندہ نہیں او جدا نائی عبداللہ ہے عبداللہ دس دے نبی دا بابا ہوئے جیڑا بندہ اللہ دا ہے آمینہ دا نا دس دا ہے امن والی آمینہ ہے ایمان والی آمینہ ہاتھ بلند کر کے جواب دیو اللہ جی قسمیں ایسے بابے دا نام لے رہے ہیں میرے پتر جنہ دیاں جتیاں چکن والے خطیب بن گئے جنہ دے جوڑے اٹھان والے تھکدان اٹھان والے خطیب بن گئے اللہ غنی عبداللہ بھی مومن آمینہ پاک بھی مومنہ کیا بات بہت اچھا بولے انہاں کہ مومنہ انہاں نو پتہ ہے کہ مومن مرد نو آکھیدا ہے تو مومنہ کیا تھوڑا نا کیے جی مطلوب بہت اچھے جی اللہ تعالیٰ سلامت فرمائے اچھا سن رہے تھے عبداللہ عبد کے اندر بندے نو عبداللہ اللہ کا بندہ آمینہ امن والی امانت والی کیڑی امانت ہے جڑی آمینہ دے کولے اللہ فرمایا امانت میری ہے میں عطا آمینہ نو کر دیتے اجازت دیو تے اسماعیل کے تو اٹھاواں تے لے جا باہودی نگری ایمان دی گل میرے مرشد عارفان دے سلطان العارفین بلحان الواصلین عمدۃ الصالحین قطب المکملین حضرت سخی سلطان باہو رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے نے ایمان سلامت
سلامت کوئی ہو منگن ایمان شرما بن گئے اس کو دل نو غیرت ہوئی ہو پر جس منزل پہ او یارو عشق پچھاوے ایمان نو خبر نہ کوئی ہو میڈا عشق سلامت ہے رکھے میرا مرشد باہو ایمانو دیوان دھرائی او وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا فرمایا محبوبہ تو دعا مانگ اچھا میں نوے دسو دعا مشرک واسطے جائز جی نہیں کیوں انما المشرکون نجس مشرک نہ پاک ہے تے اللہ دی جنت پاک ہے جنت وچ وہی جائے گا جدا ظاہر بھی پاک ہوئے تے جدا باطن بھی پاک ہوئے اچھا کافر واسطے دعا جائز نہیں کیوں جی اللہ فرماندا ہے ختم اللہ علی قلوبہم وعلی سمعہم وعلی ابصارہم فرمایا کافروں نے جنہاں دلاں دے اوتے موہراں نے جنہاں دی اکھاں دے اوتے موہراں نے جنہاں دے کناں دے اوتے موہراں اے پردے نے انہاں دے اوپر تے مالکا کیوں انہاں کافراں دی اکھاں تے بھی موہراں تے پردے رکھے نہیں فرمایا ابو جار رنگ دا گورا ہوئے گا تے مصطفیٰ نو ویکھے گا بھتیجا من جائے گا نبی نہیں مننے گا بلال دا رنگ کالا ہوئے گا محمد نو من کے آکھے گا سب سے اولا والا ہمارا نبی اللہ غنی فرمایا یہ ایسا وجود ہے جدے واسطے میرا نبی دعا پہ کردا ہے ایک وجود ماں دا تے ایک وجود باپ دا تے جے کافر ہے تے دعا پھر بھی کوئی نہیں تے جے مشرک ہے تے دعا پھر بھی کوئی نہیں تے جے منافق ہے ان المنافقین فی الدرک الاسفل من النار منافق جڑا ہے وہ جہنم دے سب نالوں نچلے طبقے وچ تسی آکھو کافر نو ہونا چاہیے سی نچلے تے اے منافق ہے نچلے طبقے وچ وہ کافر تے ظاہر ہے نہ کافر ہے منافق ہوندا جڑا ادھر دا بھی ہوے تے ادھر دا بھی ہوے ہیں اے عاشق نے خدا دی قسم جڑے آندے نے تن بھی مصطفیٰ تو قربان ہے من بھی مصطفیٰ تو قربان ہے میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام نو رب ذوالجلال نے فرمایا محبوبا لب کھول اعلان فرما دے رب العالمین تیرا محبوب کی اعلان فرمائے فرمایا سونیا تو اعلان کرے میرے مالکا میری ماں تے بھی رحم کر میرے باپ تے بھی رحم کر اے دا مطلب ہے میرا نبی اپنے بابے لے بھی دعا کر رہا ہے میرا نبی اپنی ماں لے بھی دعا کر رہا ہے لوگوں اے قرآن دے لفظ دس رہے نے میرے نبی دی ماں بھی مومنہ میرے نبی دا باپ بھی مومن ہے اگر تواڈے جا ہاتھ بلند ہوئے نے میرا دل کر دے کہ جملہ کہہ دے آؤ یارو معاشر دا میدان ہوئے گا نفسا نفسی دا عالم ہوئے گا ہر کسی نو اپنی پہی ہوئے گی لوگوں اس میدان دے اندر یوم یفر المرء من اخیہ پرا نو چھڑ جائے گا یار یار نو چھڑ جائے گا وَأُمِّهِ وَأَبِيهِ ماں تینوں چھڑ جائے گی باپ بیٹے نو چھوڑ جائے گا فرمایا لوگوں سجن سجن نو چھوڑ جائے گا بیلی بیلی نو چھوڑ جائے گا لیکن ایک جملہ ضرور کہنا چاہنا اوے یار یار نو چھڑ سکدا ہے پر معاشر دے میدان در
ਗੁਨਾਹਗਾਰ ਨੂੰ ਰੱਬ ਦਾ ਯਾਰ ਕੱਲਿਆਂ ਨਹੀਂ ਛੱਡ ਸਕਦਾ ਕਿ ਜਿੰਨੂੰ ਕਿਸੇ ਸੀਨੇ ਨਾਲ ਨਹੀਂ ਲਾਇਆ ਉਹਨੂੰ ਕੌਣ ਹੈ ਦਿਵਾਲੀ ਨੇ ਸੀਨੇ ਦੇ ਨਾਲ ਲਾਇਆ ਹੈ इस्माइल के दिए से जामिया मस्जिद गुलदारे मदीना में बैठने वाले हो कुर्ब बहुत आने वाले हो मेरे नबी दे दीवाने हो माशर दे मैदान अंदर किसी नु पसीना टखने तक किसी नु पसीना घुटने तक किसी नु पसीना तहत सुर्रा किसी नु पसीना फौक सुर्रा किसी नु पसीना तहत सदर किसी नु पसीना फौक सदर किसी नु पसीने दियां लगामां होण गया कोई सिर तो लेके पैरों तक पसीने में शराब हो रहेगा उस दिहाड़े बड़े बड़े प्यार करने वाले छड़ जाएंगे ओ यारो ए दिन होए हाफज दर सुल्तानी साहब जदों कौमां चलदियां चलदियां आदम खुल जाणगियां आदम भी आखणगे इज़हाबो इला गैरी ए मेरे तो इलावा किसे और खुल चले जाओ ओ चलदे चलदे नौ दे खुल जाणगे नौ कहणगे किसे और खुल चले जाओ नौ दे कोलों चलदे चलदे इब्राहिम खुलाउणगे आखणगे किसे और खुल चले जाओ इब्राहिम कोलों इस्माइल खुलाउणगे ओ आखणगे किसे और खुल चले जाओ चलदे ओ दे खुलाउणगे जेड़ा गल्लां ही अल्लाह नाल करदा रहा है आखणगे मूसा वकल्लम अल्लाह मूसा तकलीमा तुसी ते अल्लाह नाल गल्लां करदे रहे हो हुण तुसी अल्लाह नाल गल करो फस गए अज सानू रब छोड़ दे मूसा आखणगे ना ना इज़हाबो इला गैरी मेरे तो इलावा किसे होर कोल चले जाओ ईसा को लाउणगे इंज करके कह लो असी सारे चलदे चलदे अल्लाह दे नबी ईसा दे कोल खड़े आ ईसा कहणगे ओए चल चल के थक गए हो जी थक गए ईसा कहणगे चलो उस बुवे ते ले चला जिथों जो भी मंगया है अल्लाह उदों ही अता कर दिता बुआ के दाए बुआ मेरे मुस्तफा करीम सल्लल्लाहु तआला अलैहि वालेहि वसल्लम दा हुजूर दे दर दौलत आवांगे आके कहांगे कमली वाले फस गए सोने सानू बचा लाओ ओ मैनू दसो मेरी मां नु छुड़ाए ते मेरा मुस्तफा तेरी मां नु छुड़ाए ते मेरा मुस्तफा मैनू छुड़ाए ते मेरा मुस्तफा तेनू माशर दे मैदान में छुड़ाए ते आमिना दा लाल मैनू दसो जेड़ा तेनू मैनू बचा सकदा है जन्नत विच ले जा सकदा है ओ अपनी मां आमिना नु किवें नहीं जन्नत विच ले जा सकदा खुदा दी कसम होते वेले ऐसा होवेगा जदों कोई आखेगी नहीं मेरे वल्लों वेखो मैं शीश दी मां एक बीबी आखेगी नहीं मेरे वल्लों वेखो मैं हजरत अब्दुल गफ्फार यानी हजरत नूह दी मां एक आखेगी नहीं मेरे वल्लों वेखो मैं इब्राहिम दी मां एक आखेगी नहीं मेरे वल्लों वेखो मैं हजरत इसहाक दी मां एक आखेगी नहीं मेरे वल्लों वेखो मैं हजरत इस्माइल दी मां एक बीबी आखेगी नहीं मेरे वल्लों वेखो मैं यूनुस दी मां एक कहेगी मेरा नाम सैयदा रहीले नी मेरे वल्लों वेखो मैं सोने यूसुफ दी मां एक आखेगी ने मेरे वल्लों वेखो मैं मूसा कलीमुल्लाह दी मां एक आखेगी मेरे वल्लों वेखो मैं ईसा रूहुल्लाह दी मां जुमला दाया ना करे जिस मस्जिद विच बैठने वाले हो उस वेले मेरे महबूब दी मां आमिना इंज करके बाजू उठान गया आखन गया नी सारियां मेरे वल्लों वेखो कोई नजीउल्लाह दी मां कोई खलीलुल्लाह दी मां कोई ज़बीहुल्लाह दी मां कोई कलीमुल्लाह दी मां कोई कालिमतुल्लाह दी मां नी सारियां मेरे वल्लों वेखो
حبیب اللہ دی ماں میرے والوں ویکھو میں حبیب اللہ دی ماں جگ تے بڑیاں بڑیاں ماواں آئیاں نے آمینہ دا جوڑ ہی کوئی آمینہ دا اسے واسے میں آنا انہا بلغ العلا بکمالہ بلغ العلا بلغ العلا لفظ آسان نے نا پر بدبختی ہو دی جنہوں آؤندے بھی ہوندے پڑے کوئی نہ خوش بخت سارے بیٹھے ہو کہہ لو بلغ العلا کاشف غصن جمیع صلو اچھا میرا حسن ظن نے توانوں پتہ ہے کہ ربائی انہوں کہندے نے جدے وچ چار لینا ہون ربائی کنوں آکھی دا جدے وچ چار لینا ہون تے شاعر لکھے تے تین لکھ لوے تے چوتھی آوے ہی نہ حالی چوتھی آئی نہیں پر مدینہ مصطفیٰ دی سواری آگئی خواب چاہ کے آکھیا کیا نہ بیا اے بلغ العلا بکمالہ کشفت تجابے حسنت جمی چوتھی نہیں پہ آؤں دی یہ میرے نبی نے عطا فرمایا کیوں نہیں ہوں کہیں دا صلو علیہ پورا فکر نہ کہہ سکو تو یہ ضرور آکھیا جائے بلغ العلا بکمالہ بلغ العلا کاشفت غصن جمیع ایتھے دور لانا جے صلو کاشفت غصن جمیع صالح ہاتھ بلند کر کے کہنا ہے صلو انگلاں کنیاں نے نہیں 10 کنیاں 10 آج ربیع الاول دی 14 ہو گئی دلاور نے آکھیا جی یار کا سانوں میں جو پتہ ٹائم نیڑے نیڑے دینا جی ہیں تے تسی کتے پرسوں دے نعرے مار مار کے تھک تے نہیں گئے نہیں ہاتھ بلند کر رسول اللہ لبیک اے میرے بیٹے لبیک یا رسول اللہ کا نعرہ مار واہ زندہ باد زندہ واہ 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 اس بابے
بابے دی قبر تے کرونا اللہ رحمتاں دا نزول کرے اے نکے نکے منڈیاں نوں حدیث یاد ہو گئی من سبا نبی خانہ دے پتر نے ایک کام کیتا ہے میں فیس بک تے پڑھیا گھر والے آکھیا اساں اینوں معاف کیتا کیوں جدوں اللہ سزا نہیں دیندا سی کیوں دئیے ہیں یہ مطلب ہے کہ جن مرضی غازی مار دے پھرو سنیاں دے ہر گھر وچ غازی موجود نے ایک جملہ اس بابے واسطے کہہ لگا تے پھر ریپیٹلی اوتھے آن لگا میں آکھیا سی اے 10 انگلاں نے کنیاں 10 تے 10 سیکنڈ میں ہاتھ کھڑا کروانا ہے تہاڈا لیکن پہلوں اے انہاں نے نعرہ مار دیتا توجہ میری ہور پاسے دلوا دیتی لیکن خدا دی قسم ختم نبوت ضروریات دینیاں وچوں جڑا بندہ ختم نبوت دا قائل نہیں او پردے درجے دا کافر ہے او پرلے درجے دا کافر ہے او جناب والا بابا جی خادم حسین رضوی رحمت اللہ تعالی علیہ آپ نے فرمایا میں قبر وچ وی چلا جاواں میرے جان تو بعد تسی مسجد وچ آ جایا جے میرے مزار تے میرے دربار تے میری قبر تے آوے آجے اوتھے آ کے نعرہ لگایا جے کیڑا نعرہ لبیک یا رسول اللہ فرماندے نے 1000 سال بھی گزر جائے 1000 سال بعد بھی تسی آ جاؤ تسی اتے نعرہ لاؤ گے میں قبر دے وچ جواب نہ دیواں مینوں محمد دا نوکر کیوں آکھنا او نعرہ مارنا تاجدار ختم نبوت زندہ باد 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 تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت ایک اور جملہ سن لو جڑے انج کر کے نعرے مار رہے ہو ایک جناب والا انگریز ڈاکٹر کہندا مینوں نہیں پتا اے چٹی داڑھی والا بابا خادم حسین رضوی ہے کیڑی واک کروا رہا ہے اے کیڑی ورزش کروا رہا ہے کہن لگا میں نورانا جڑا اے ورزش کرے اونوں تے دورہ نہیں پے سکدا تاجدار ختم نبوت زندہ باد تاجدار ساڑھے نکے نکے بچے ہاتھ بلند کر رہے ہیں امیر دعوت اسلامی نے آکھا تھی میری آنے والی نسلیں واہ جی واہ تیرے عشق میں ہی انہیں نیک تم بنانا مدنی مدینے والے لو جی انگلاں کنیاں سن اور میں ایک دیہڑے آکھیا میں کہا ذرا ہاتھ کھڑا کرو ایک بندہ چنگلا سی میں ہاں انگلیاں کنیاں سارے آخر 5 تو آخر 6 اور میں تینوں انگلش نہیں میں تینوں پوری گنتی نہیں آؤں بندے آدھے نہیں ایک اتنے بھی ہے میں تو روٹین دی گل کرنی ہے نا جی ویسے یہ ویکھو کنیاں انگلاں نے 10 سیکنڈ ہاتھ بلند کر کے سجدہ آمینہ پاک دی بارگاہ وچ خراج عقیدت پیش کرنا ہے تے یہی پڑھنا ہے کہ بالغ العلا بکما بالغ العلا کاشفت حسنا جميع آخی لے ایتھے زور لا لیا جے صلو لے کے صلو
عبادت دی امینہ بنایا آمینہ نو پنڈ دا ماحول ہے دودھی بندے اتنے واہ واہ نے اچھا نہیں میں پوچھن لگا کنا کنا پانی پاندے ہو انج میں پوچھیا بھائی دودھی تے واہ واہ دودھی ہاں وہ ساڈا ایک بھائی مصری اقبال ساڈے تو ناراض ہو گیا کتے گل تو ہویا انج وہ میں ویسے ہی کیونکہ میرے ماموں دا نام رشید سی تے وہ بھی دودھی سی انہاں نوں جڑا نا رشید دی بجائے رشید چیتا چیتا کہندے رہے وہ میں جو مثال دین لگا میں انہاں دا نام لے لینا وہ مینوں نہیں سی پتا کہ وہ مصری اقبال وہ سالے دا نام بھی چیتا ہی سی تے ہے وہ بھی دودھی تے میں دین لگ پیا مثال میں پھر دین لگا اس واسطے دسیا کہ کسی دا نام چیتا ہوگا ہی نہ بعد جماوے وہ بھی اگلے سال آ کے میں نہیں جی مسیتے جانا کیوں وہ میرا ہی نام لیندے رہے میں دسیا کہ میرے ماموں جان اللہ پاک کروڑا رحمتہ کرے انہاں دی قبر تے وہ بھی دودھی اللہ اکبر آپ حضرت سلطانی صاحب تے ڈالا چٹھا گئے نے ساڈے آبائی گاؤں ابو جی دی ولادت بھی اوتھے دی تے میری ولادت با سعادت بھی اوتھے دی ہیں اللہ اکبر او اے مینوں دسو کہ اے انج سمجھو کہ برتن ہوے تے چیتا دودھی دکان تے بیٹھا ہو تے بندہ جنابے والا 250 روپے کلو دودھ جے وکدا ہے تے او 500 لے کے ٹر جائے تے بھانڈا ہوے گندا تے آکھے 500 لے تے کلو دودھ پا 250 ود تینوں دتا او دودھی گندے دودھ وچ دودھ پائے گندے برتن وچ دودھ پائے گا نہیں کیوں او واہ بھائی واہ کی نا ہے تہاڈا جواب محمد صغیر یہ آندے نہیں اللہ دا نور تے گندے برتن وچ 250 ود لے کے یعنی ڈبل پیسے لے کے بھی چھیتا دودھی دودھ گندے برتن وچ نہیں پاندا چونکہ اے میرے بھائی نے آکھیا اے اللہ دا نور ہے اج دے دودھی نو پتہ ہے اللہ دا نور گندے برتن وچ نہیں رکھی دا تے رب نو نہیں سی پتہ میں محمد جیسا نور کتھے رکھنا ہے آیا ایویں نہیں میرے ابو جی ادور فرماندے رہے او دے روزے جی چھاں کوئی نہ او دے روزے جی چھاں کوئی نہ آقا جیا پت کوئی نہ او دیوان نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدر دو میں ہاتھ بلند کر کے تاجدار ختم نبوت اے مڈا نعرہ پیا مار دے خدا دی قسم ساڈا ساڈ دے تو سادہ بندے آندے نے یہ کوئی یہ ختم نبوت دی گلاں کرتے رہندے نے سنیاں نو پتہ نہیں کتھوں یاد آ گیا یہ ساڈا بابا ہوے تے بالکل سادہ ہوے چلو بابیاں نو تسی آکھو بھائی بابے تے چار جگہ تے بیٹھے کھلوندے نے مائی ہوے تے صرف گھر ہی اونے نشست لائی ہوے گھر ہی رہندی ہوے تے بچے بلا لے انج سمجھو حافظ عبداللہ سلطانی صاحب نو مائی آکھے گل سن وے پتر اپنے نال کوئی 10 11 منڈے ہور لیا تے ساڈے گھر آ اوتھے پڑھو قرآن تے بعد وچ پھر میں تانوں لنگر کھواواں گی اچھا کھانا منڈیاں میں خوش تسی ہو گئے لنگر کھواواں گی یہ آکھن گے ٹھیک ہو گیا جی اسی آئے جی اچھا یہ قرآن پاک پڑھن گے قرآن پاک جدو پڑھن اس تو بعد یہ بچے سن تے انہاں نے کی کیتا انہاں 4 کل بھی پڑھے سورہ فاتحہ بھی پڑھی اللہ ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون یہ بھی پڑھیا لیکن ایک آیت وچ نہ پڑھی وہ کیڑی بلا ختم نبوت کیا بات لو قبلہ حضرت صاحب اگلے دن ساڈے اوتھے تشریف لے کے خطاب کرن واسطے انہاں خطاب بھی کیتا تے میں کہ جی ختم بھی چلو تسی پڑھو انہاں ختم بھی پڑھیا انہاں پڑھیا وے ما كان محمد ابا احد من رجالكم ولكن رسول الله
سلامت رہو یار یا الہی واہ اچھا یا نبی یا نبی یا مرحبا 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 زندہ باد زندہ باد لبیک لو جی جدو انہوں نے ختم پڑھیا نا عبداللہ نے آکھیا منڈے نو کہ ختم تو پڑھ دے دعا میں منگا تے انہاں وچوں سیاںا سی انہیں ختم پڑھیا وہ آیت چھڈ گیا کیڑی والا جڑی آپ ہی تسی دسدی ہو تانوں سارے نو یا ختم نبوت والی تے مائی نو آکھن لگے جی لیاؤ جی لنگر ہو گیا ختم دعا بھی ہو گئی وہ آکھن لگی پترو میں دے دینی ہے تانوں لنگر تے ختم تو ہو گیا ہے وہ چمنی آیت نہیں پڑھی تساں چمن والی انہاں آکھیا ماں جی چمنی کیڑی پوت جی دے اوتے صلی اللہ علیہ والہ قرۃ عینی وعیوننا بک یا رسول اللہ وہ نہیں پڑھی اے آکھن لگے لو بلا سانو آوندی نہیں اسی نال وہ بھی پڑھاں گے نال شعر پڑھ کے دساں گے اسی ختم نبوت دے پہرے دار ہاں انہاں پڑھیا ما کان محمد الابا احد من رجالکم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما چس نہیں جی آئی کیا بات ہے مطلوب ہے کیا بات ہے پھر ذرا نبی دا نا جدو آیا انگوٹھا چوم کے انج کر کے اکھاں نہ لایا اے میرے نبی دے سامنے نا ایک غلام آیا انہیں آ کے اپنے دلوں ایک مسئلہ آ کے عرض کیتا سونیوں اے تہاڈا پہلا نوکر نہیں جی ابو بکر حضور فرمایا ہاں آقا جی انہیں نا جی آج ساڈے سامنے ایک نواں ہی کام کیتا حضور فرمایا کی کیتا ہے لاجوالو حضرت بلال نے پڑھی جی اذان جدو تہاڈا نا آیا اودوں انہاں انگوٹھے چوم کے اکھاں نال لائے نے حضور فرماتے نے اچھا انج کیتا نے جی سونیو آپ ویکھیا ہے جے انج کیتا نے فرمایا من فعل ما مثل فعل خلیلی حلت علیہ شفاعتی او کما قال النبی علیہ الصلوۃ والسلام فرمایا جو اس طرح کرے جس طرح میرے یار ابو بکر نے کیا ہے آقا ہوگا کیا فرمایا پھر ہوگا یہ کہ اس پر میں محمد کی شفاعت حلال ہو جائے گی میں محمد کی شفاعت ہو دیتے حلال کیا ہوں انگوٹھے ہی چمے نے جڑا انگوٹھے چمے گا میرا نبی وہ دی شفاعت کرے گا حضرت دی وقار سے واضح نالے اسی حضور کریم علیہ السلام دا نام لینے آؤ نالے گھوٹے چم کے اکھان دے نال لانے آؤ نالے حضور دی ختم نبوت دا اعلان کرنے آؤ اور نالے کہنے ختم نبوت دا ختم نبوت دا رب تاج پوایا ناز رسولاں دا دنیا تے آیا ہے ناز رسولاں دا دنیا تے ناز رسولاں دا دنیا تے آیا ہے ختم نبوت دا رب تاج پوایا ہے ناز رسولاں دا دنیا تے اچھا تھکتے نہیں گئے
نبی دی شان کی ہے اللہ اکبر اور بھی بڑیاں باتاں ہو سکتی ہیں لیکن میرے مصطفیٰ دے دیوانے ہو چونکہ گھنٹہ گزر گیا ہے مجھے میرا جو ارادہ ہے اسی تقریر میں گھنٹہ کرا یہ مینوں بھائی دلاوراں دا تسی ٹائم پورا لایا جی یہ انہیں دے دو مانے ہوندے نے کہ ہوندا پورا پورا تے ایک ہوندا پورا ہے یہ مینوں نہیں پتا ہونے پورا پورا سی یا پورا ہے میرے مصطفیٰ کریم دے غلاموں سیدہ آمینہ طیبہ آمینہ سلام اللہ تعالی علیہا میرے نبی دا بچپن سند ابین البات عرض کر رہے ہیں میرے مصطفیٰ نے نا سیدہ آمینہ پاک نو عرض کی تھی امی جی اجازت دیو تو میں مکہ دیاں گلیاں نو ورش مولا نہ بنایا وا امی جی مینوں اجازت دیو میں ذرا باہروں نہ ہو کے آواں ناراض نہ ہونا اج تے منڈے نو پوچھی نا کدھر چلنا ہے ایتھے پتر کدھر اے ایتھے کدوں ہونا ہے ہونا ہی آیا ہے لیکن خدا دی قسم میرے نبی دا بچپن ویکھ تے بچپن بھی لاجواب ہے میرے مصطفیٰ نے ماں کو اجازت منگی اجازت مانگ کے کہندے نے امی جی اجازت دیو تے میں مکے دیاں گلیاں بازاراں وچ نہ ہو کے آ جا وے پترا سن اچھا انہوں پوچھو یارو جدے سر تے ماں ہی کوئی نہیں جدے سر تے باپ بھی کوئی نہیں وہ جدوں گھروں نکلن لگدا ہے تے کہندا جدوں نکلدا رہیا اودوں کدی ماں کول دعا لیندا سی کدی باپ کولوں ہن نہ ماں رہی تے نہ باپ رہیا خدا دی قسم میرے مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام جدوں ٹر کے انج باہر گئے نے نا بھائی دلاور میرے مصطفیٰ دی ٹور ویکھی سیدہ آمینہ نے اکھاں وچوں اتھرو گر گئے تے میرے نبی دی ماں نہ رون لگ پئی اج میری ماں روے تیری ماں روے تیرے میرے کلیجے نو ہاتھ پے جائے تے جدوں محمد دی ماں روندی ہوے گی اودوں میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دے کلیجے نو کس انداز دا ہاتھ پیا ہویا میرے مصطفیٰ واپس ریٹرن ہوئے چل دے گھر آئے سجے ویکھیا تے ماں دا چہرہ ہی نظر نہیں آیا کھبے ویکھیا تے ماں دا مکھڑا ہی نظر نہیں آیا چل دے اگے گئے انہوں پوچھو جدے گھر ابا بھی کوئی نہ ہوئے گھر آئے تے انہوں ماں دا بھی چہرہ نظر ہی نہ آیا ہے پھر ماں بھی آمینہ ہوئے تے پتر بھی مصطفیٰ ہوئے میرے مصطفیٰ علیہ السلام آپ خرم اگے آئے ویکھیا دائیں بائیں ماں دا چہرہ نظر ہی نہیں آیا میرے کریم آقا علیہ السلام چل دے اگے گئے نے ویکھیا ایک نکر وچ کھلو کے ایک وجود رو رہے آئے میرے نبی قریب ہو کے کہندے نے رون والا کون آنسو بہان والا کون آہو زاری کرن والا کون آہو بکا کرن والا کون میری سرکار اندر گئے ویکھیا تے رون والا کوئی اور نہیں میرے نبی دی ماں سیدہ آمینہ رو رہی ہے اوے میرا نبی ہوئے جڑا رون والیاں نو چپ کران آیا ہے جڑا رون والیاں دے آنسو صاف کرن آیا ہے میرے مصطفیٰ نے آکھیا امی جی روندیاں کیوں امی جی کوئی میرے والوں تنگی تے نہیں جے آئی امی جی کوئی میرے والوں پریشانی تے نہیں جے آئی امی جی کوئی میرے والوں تکلیف تے نہیں جے آئی نہیں وے پترا مینوں تیرے والوں تنگی کوئی نہیں ہوئی آئی امی جی روندیاں کیوں میں چانوں نو اشارہ کراندا ٹکڑیاں وچ ڈیوائیڈ ہو جائے اشارہ سورج نو کراں یا سر دے مقام تے آ جائے میں تاریاں نو آکھاں اما تیرے قدماں دی زینت بن جان اما رونی کیوں جملہ سنو گے تڑپ جاؤ گے میرے نبی دے غلاموں سیدہ آمینہ نے مصطفیٰ نو سینے نال لایا آکھیا پترا مینوں تیرے والوں تنگی کوئی نہیں ہوئی آئی مینوں تیرے والوں پریشانی کوئی نہیں ہوئی آئی امی جی رویاں کیوں فرمایا پترا جدوں تو ٹر کے باہر گیا ہے تیری ٹور اللہ
بچھڑے ہوئے باپ عبداللہ دے چور نظر آئی ہے میں نو تیرے بابے عبداللہ دی یاد آئی سیدہ آمینہ بھی رو رہی ہیں میرے نبی بھی رو رہے ہیں او یارو انہوں پوچھو جدھا باپ چلا گیا ہے انہوں پوچھو جڑا یتیم ہو گیا ہے انہوں پوچھو جدے سر دے باپ دا سویا کوئی نہیں میرے نبی نے جدو باپ دی جدائی دا سنیا روئے سیدہ آمینہ بھی رو رہی ہیں آج کسے دا باپ جائے انہوں چپ کروائیے او کہندہ کاش کوئی ایسا بھی کندہ ہوئے میں اس کندے تے سر رکھ کے ابالے لے کے رو لواں او یارو خوش نصیب ہے او بندہ جدا باپ دے سر تے مجھول تے بد نصیب ہے او بندہ جدا باپ جو دوے خدمت کر کے جنت حاصل نہ کرے میاں صاحب نے آکھے اسی باپ مرے باپ مرے اوے سرو ننگا ہوئے ایتھے ویر مرن ویڑا ویلا سرو ننگا ہوئے ایتھے ویر مرن کنڈ خالی ماما مرن محمد بخشا ایتھے کون کرے رکھوا لی میرے نبی دی ماں بھی رو رہی حضور بھی رو رہے انہوں پوچھو یارو جڑا یتیم ہو گیا ہے چلو اے جڑے جوان میں روندے نظر آ رہے نے اے تے سمجھ میں آ رہے میں نہیں پتا جنہ دے وال چٹے ہو گئے اینا دیا یکھاں وچوں آنسو کیوں روانے اے کہندے نے کی دسیے اسی بڑھے تے ہو گئے لیکن ساڑھے دو ترے پترے تیاں پتر سانو اپنے دکھڑے سنا لیں دینے لیکن جدوں اسی دکھی انہیں او تو کہنے آکاش کدی اج میرا بھی ابو ہوندا اج میں اپنے بابے نو دکھ سنا لیندہ خدا دی قسم لیٹ نائٹ بیٹا گھر جا رہا ہے یار سجن بیلی کھل دینے لیٹ گھر کیوں آنا ہے کہندہ کی دساں جدو گھر جانا مینو بابا نظر نہیں آدھا مینو بابے دی منجی ویلی نظر آدھی ہے کی دساں مینو میرا باپ اپنے گھر نظر نہیں آدھا میں ویلنا مینو بابے دی چار پائی ویلی نظر آدھی ہے اللہ دی قسم اے باپ ایسا وجود ہے جدو اللہ خوشی دے پھر بھی یاد آدھے جدو غم آ جائے پھر بھی یاد آدھے لوگوں میرا ایک بچہ مرید صوفی خالد محمود سلطان لی وہ دا باپ دنیا تو چلا گیا غریبی وچ ویلا گزاریا جدو اللہ نے کوٹھیاں کاراں دے دتیاں تے جدو دے بیٹیاں دی شادی دا ویلا آیا ملک فیضان ملک
سفیان دوواں دی کٹھیاں شادی تے ولیمے تے میں تقریر کراں تے اور روئی جائے حاجی اشتیاق مغل نے انہوں جفا مار لیا آندے کیوں رونا ہے کہندہ اج کدی میرا ابا ہوندا اج ویندا اللہ نے مینوں کنا کچھ عطا فرمایا ہے اج مینوں بابے دی یاد آ رہی ہے او یارو اگے جدوں کسے دا باپ چلیا جانا میرے جے گناہگار نے کہنا اللہ دی رضا پتہ اودوں لگا حفظ در جدوں اپنا بابا گیا ہے پتہ اودوں لگا جدوں اپنے سینے سٹ بجی ایسے واسطے میں کہہ رہا وے بابلا آندیاں یاداں مینوں تیریاں وے بابلا آندیاں یاداں مینوں تیریاں سوچ گئیاں رو رو کے اکھیاں میریاں وے بابلا اے میرا بیٹا ایک جوان نو بار بار چپ کروا رہا کدی اودا گوڈا پھڑدا کدی موڈا پھڑدا کدی ہاتھ پھڑدا لیکن خدا دی قسم جدو جدائی پہ جائے نا اس ویلے کوئی آ کے چپ کروائے تے دل کردا بندہ ابالے لے کے ایک باری رو ہی لوے دور اج بھی تسی گیسٹ روم وچ چلے جاؤ چیئر لگی ڈائری تے چل کتب پئیاں پیچھے آپ دی تصویر لگی اس بیٹھک جتھے انج ہاتھ بن کے گھنٹوں کھلوتے رہتے سن آج ماں جی زیارت کر لئی دی ہے تے اس بیٹھک تھوڑی دیر بوی دے تے نکل جائی ہے پتہ کیا ہوتا اوتھے بابا نظر نہیں آتا بابا ہی نظر ہی نہیں آتا اگے تے ہر جمعے نو جناب والا ہر پیر نو چھڈ کے 5 دن گناہگار جاوے ہن مہینہ بھی نکل جائے جاندا کیوں نہیں میرے دل دی جڑی آواز میں تے او کہہ رہا ہن میرا دل نہیں لگدا گھر جواں میں نہ باپ نے لبدا ہن میرا دل نہیں لگدا گھر جواں میں نہ باپ نے لبدا سن جایا ہو گیا میرا ویڑا سینے لاوے مینوں کیڑا وے بابلا آندیاں یاداں مینوں تیریاں میرے مصطفیٰ کریم علیہ السلام نے فرمایا امی جی کیوں روندی فرمایا پتہ تیرے بچھڑے ہوئے باپ عبداللہ کی یاد آئی میرے مصطفیٰ کریم صلی اللہ تعالی وسلم آپ بھی روئے باپ دی یاد اندر آمینہ روئیاں اپنے خامن دی یاد اندر میرے مصطفیٰ کریم علیہ السلام دے غلاموں پھر میرے مصطفیٰ انگلی دے نال ماں نے لایا تے لے گئیاں مدینہ پاک سیرت ابن ہشام نے دسیا 2 مہینے اتھے گزارے تے باپ دی خبر تے میرے نبی اوندے جاندے رہے جدوں مقام ابوا تے آئے نا
میں گناہگار نے رات دے اندھیرے وچ چاندنی دے اندر سجدہ آمینہ پاک دی قبر دی زیارت کی تھی. میں کہ یار دینے لے جاؤ نہ کہ جان کوئی نہیں دیتا. اج بھی اتوں خوشبوواں دے ہلے آؤندے. کوئی جدا پتر حافظ قرآن ہوئے من قرأ القرآن وعمل به البس والدہ تاج یوم القیامہ. فرمایا جڑا قرآن پڑھے تو دے تے عمل کرے او دے پھر والدین رب ذوالجلال محشر دے میدان وچ نورانی تاج پہنائے گا اور انہاں دی چمک سورج تے چند تاریاں نالوں بھی زیادہ ہوئے گی. تے مینوں دسو جدا پتر ہی صاحب قرآن ہوئے اس مایا آمینہ دی کی شان ہے. جدوں مقام وفات آئیاں نا بیمار ہو گئیاں برکہ بی بی حبشہ دے رہن والی لمبے جے قد دی مائی انہوں نیڑے بلایا. نیڑے بلا کے نہ تے آکھیا اے برکہ میرے جان دا ویلا آ گیا تے میرے پتر محمد دا دھیان رکھی کہ تے میرے جان تو بعد دیواراں دے نال لگ لگ کے ماں ماں نہ کردا رہے. جگ دے روندیاں نوں چپ کروانا کتے دیواراں دے نال لگ لگ کے ماں ماں نہ کردا رہے. حضرت برکہ بی بی نے سینے نال لایا آکھیا سونیا جنی دیر زندہ رہاں گی میں تینوں ماما والا پیار دیواں گی. کوئی ماما والا پیار لبدا ہوئے تے ماما دے جان تو بعد بندے بڑھاپے وچ بھی روندے ہو. اے میرا بیٹا محمد عدنان سلطانی سر تے ماں بھی کوئی نہیں باپ بھی کوئی نہیں. گزارا تے ہوندا ہی ہے نا یارو لیکن جے ماں دا سر تے پیار ہوئے باپ دا پیچھے ہاتھ ہوئے تے خدا دی قسم زندگی سوکھی گزر جاندی. میرے نبی علیہ السلام دی والد محترمہ سیدہ آمینہ آپ دے جان دا ویلا قریب آیا. آپ نے فرمایا کلو جدید بالغ فرمایا ہر نئی چیز نے پرانے آیا ہو جانے. کلو حی میتون جڑا زندہ ہے انہیں موت دا ذائقہ ضرور لینے. فرمایا میرے جان تو بعد میرا ذکر باقی رہنا میں صاحب دی وجہ کی ہے. فرمایا جڑا بھی آیا ہے او دا ذکر ختم ہو سکتا ہے لیکن وولدت تغرا میرا ذکر باقی رہنا. میں محمد جیسا پاک پتر جان کے جا رہی ہاں. میرے نبی دے دیوانے ہو جنہ دے پتر چنگے ہو انہاں دے ماپیاں دا ذکر جاری ہو سارے رہندا ہے. مائیں نے میں کنو میں کنو آکھاں درد وچھوڑے دا حال نے مائیں نے میں کنو آکھاں درد وچھوڑے دا حال نی مائیں نے میں کنو میرے مصطفیٰ دی والدہ محترمہ نے آخری ہچکی حضور کریم علیہ السلام کے سامنے نہیں. پتہ نہیں میرے مصطفیٰ نے کیوں اپنی ماں دے اوپر مٹی اتاری ہوئے. پتہ نہیں میرے محبوب کس انداز نال ماں نو قبر وچ رکھ کے تے واپس ٹرے ہون گے. مشکات دی حدیث ہے میرے نبی فرماندے نے میں ماں دی قبر تے گیا تے راوی کہندا حضور آپ بھی روئے تے جڑے نال سن انہاں نوں بھی روایا انج روئے. لیکن میرے مصطفیٰ فرمایا میں اللہ کو اپنے ماپیاں واسطے بخشش دی دعا کی طلب کیتا کہ میں بخشش دی دعا منگا تے اللہ مینوں منع فرمایا تے جے میں اجازت منگی میں قبر تے چلا جاں تے اللہ مینوں اجازت دے دتی. علماء فرماندے نے بخشش دی دعا تے تاں محبوب منگ دے کہ جے او گناہگار ہوندے
جانا چاہیے بابے دی قبر تے بھی جانا چاہیے حضرات محترم الحمدللہ میرا حسن ظن کہ تسی اپنے اپنے ماپیاں دے وفادار جڑا اپنی ماں دا وفادار ہوئے وہ نبی دی ماں دا وفادار نہ ہوئے تے مینوں کہن دے انہوں اپنی ماں دی وفاداری دنیا تے آخرت وچ کچھ نہیں دے گی کیوں اسی اس نبی دا میلاد منان واسطے بیٹھے ہیں جدا میلاد ہویا ہے تے اللہ نے عرشاں والی جنت نو چک کے ماں دے پیراں دے تھلے رکھ دیندا ہے اس واسطے جدی ماں زندہ ہے ماں کولوں دعا لوے جدا باپ زندہ ہے باپ کولوں دعا لوے نال اے تے ایسے رشتے نے بندہ کروڑاں دا نقصان کر کے آوے نا جی کروڑاں دا تے باپ مارن لگے تے ماں اگے ہوندی ہے ماں کہندی ہے کیوں مار دیو کدے واسطے کمایا ساجے ایدے واسطے ہی نا میرے سامنے میرے منڈے نو ماریا جے نا اے ماں تے باپ دا پیار ہے اپنی اولاد دے نال اج چند ٹکے بندہ لگ پہ کمان تے ماں کولو چھپائے باپ کولو لکائے تے پھر آکھے جی مینوں سکون بھی آئے میرے نبی فرمایا جڑا بندہ چاہتا ہے کہ میری روزی وچ برکت پاوے وہ اپنے ماپیاں تے مال خرچ کرے وہ اپنے ماپیاں تے مال خرچ کرے اور میرے ابو جی حضور تے اتنی شدادی روح وہ یقین فرماؤ کہ ایک دن میں آکھن لگے پترا میں تیرے بڑے کرائے کھاتے وہ یار معاف کر دی میں کہا ابو جی کیڑے کرائے تے کیڑے تسی کھاتے تے کیڑیاں معافیاں میں کہا یہ تن بھی تہاڈا ہے وہ آکھن لگے پتر ادوں ہوندے سن اشتہاراں وچ نہ کرائے کلنے نال اشتہار تے نال کرایا تے پھر گھر بھیجنا وہ فرمانے پتر وہ پھر اوندے رہے نے تے میں کہا میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے میرے غلاموں تہاڈا باپ بھی تہاڈے باپ دا ہے تہاڈا وجود بھی تہاڈے باپ دا ہے اور تہاڈا مال بھی تہاڈے باپ دا ہے فرمایا انت و مالک لابیک فرمایا تو تے تیرا مال تو بھی تیرے باپ دے لہذا جے چاہتے ہو اللہ تے اللہ دا رسول راضی ہوئے پھر اپنا مال بھی اپنے والدین تو قربان کر دیو تے کچھ نہ کر سکو تے تھوڑا جا کرخت مزاج بھی قربان کر دیو یہ دے باری نہیں تسی بولے یہ مرضی تو اپنے کرنی ہے کاش کہ تیرے دل میں اتر جائیے میری بات اگر میں کلو گل کر رہا یقیناً اللہ میرا کلام مؤثر کرے گا اے میرے بندے ہاتھ نے جڑا چاہتا ہے کہ میری اولاد میری وفادار ہوئے وہ بڑی آندہ میں تربیت کرنا بڑا کچھ کرنا پھر بھی اولاد میری وفادار نہیں میں کہ جے چاہنا تیری اولاد تیری وفادار ہوئے تو اپنے ماپیاں دا وفادار ہو جا تیری اولاد تیری وفادار ہو جائے گی خالق کائنات دی بارگاہ دعا کرو رب العالمین جنہاں دے ماپے چلے گئے انہاں نو جنت دے بالا خانے وچ اعلی مقام عطا فرما تے جنہاں دے ماپے حیات نے انہاں نو تعدیر اولاد دے سراں تے سلامت فرما میں تہاڈا بڑا وقت لے گیا میں معذرت خواہ ہاں خالق کائنات میرا تہاڈا حامی و ناصر ہوے وما توفیقی الا باللہ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین